اکبر کو چومن دا بہانہ مل گئے، رج رج کے اپنے ابو دے ہاتھ چومدے پین واپس میدان اچ گئن۔ ول آپ نے رجز پڑھیے، حل میں مبارز، حل میں مبارز، حل میں مبارز، ہے کوئی میرے مقابلے وچ تو بھیجو بھیجو بھیجو۔ عمر بن سعد ایک پہلوان دو گئے، اکوا کس کو حیا نہیں آندی، شرم نہیں آندی، ترو تازہ ہی وے، پانی پیندے کھڑے وے، شربت پیندے کھڑے وے، تو سن گوشت کھاندے کھڑے ہو، روٹیاں کھاندے کھڑے ہو، تنخواہ کھندے کھڑے ہو، کیڑے ویلے واسطے ہو، کتنا مشکل ویلا ہے۔ اے 18 سال دا نوجوان ہے، ترائے دین دا پیاسا بکھا ہے، اون پہلے ہی ترائے دفعہ توارے کل مد مقابل منگے، تو خاموش رہ گئے وے، ول توارے لشکر دے سنٹر چاہے تو کو کئیاں کو جہنم پہنچا گئے، ول بھی واپس آیا کھڑے، ہن دوبارہ اپنا مد مقابل مندہ کھڑے، تو کیوں نہیں ویندے؟ او پہلوان آکھن لگے، اے عمر بن سعدہ، میں کو اکبر دے سیر دا بدلہ حکومت چاہی دیئے، میں تا اکبر نہ لڑساں، میں کو موصل دا گورنر بنا لیوں، اوہ کہ میں وعدہ کرنا عبید اللہ ابن زیاد کو آکھ کے تے کو شہر موصل دا گورنر بنا لے ساں، وعدہ کر دستخط ہو گئے۔ اے جڑے ویلے گئے نیزہ تان کے گئے، حضرت سیدنا علی اکبر پاک نے اندے نیزہ دوار خطا کیتے، اپنے ہاتھ نیزہ وار جو کیتے نے سینے میں نیزہ جو مارے نے کنڈ دے پار نکل گئے، تے او کو گھوڑے تو تلے سٹ دیتے نے، بڑی ہنر مندی دے نال گھوڑا اندے اتے چڑھا دیتے نے، انہاں ہڈیاں چکنا دور تھی گئن، اندہ پتر آئے، او کوئی جہنم پچھائے نے، والاندہ بیا پتر آئے، او کوئی قتل کر چھوڑے نے، والتام میدان دے اندر غلغلہ مچ گئے، اسا اکبر رال نہیں لڑ سکتے، اسا نہیں دے مقابلے دے اندر۔ عمر بن سعد ایک بہت بڑے پہلوان کول گئے، جن دے بارے وچ مشہورہ، اے 1000 بندے نالی کلہ لڑ سکتے، اندہ نا ہے مصرہ، اندے کول گئے، مصرہ کو آدم چل ہون تیری باری ہے، مشکل ویلے واسطے تے کو سا رکھیا ہے، جڑے ویلے مصرہ آپ دے سامنے آئے، حضرت علی اکبر کو تلوار مارن لگے، آپ نے اندی تلوار دوار خطا کر کے اپنے گھوڑے تے چڑھ کے ہکو بار کیتے، اندی ٹوپی کٹی گئی ہے، سر کٹی گئے، تلوار گھوڑے دی زین تے ون کھڑی ہے، مصرہ دے دو ٹکڑے ہو گئے، ادھا اڈے ون پہ ادھا اڈے ون پہ۔ حضرت علی اکبر پاک دوبارہ اپنے ابو پاک دوئن، ابو جان ہن بڑی پیاس لگی ہے، کچھ مہربانی فرماؤ آپ۔ حضرت امام علی مقام فرمائے، میرا بچڑا ہن تاں کوثر دے بالکل نیڑے آیا کھڑے، ہن ویلا آ گئی، ہن دنیا دے پانی دی انتظار نہ کر، ہن تیری ڈاڈی فاطمہ زہرا تے کو پانی پلاونے، مولا علی مرتضی پلاونے، نان مصطفیٰ پلاونے، انتظار تھیندا پئی، ویلا قریب آ گئی، ابو جان میری انتظار کرائے، فرمایا ون اللہ دے حوالے۔ حضرت علی اکبر پاکن دوبارہ کئیوں کو جہنم پچائنے، عمر بن سعد تے شمر دی میٹنگ ہوئیے، ایک بے نال صلاح ہوئیے، ایک نال ایک لڑداوے، تکل حسین دا پتر سارے واسطے کافی ہے، ایمیں کرو 1000 بندہ اکبر دے ارد گرد تھی ونجو، سر نہ دیکھو، اکھی نہ دیکھو، چہرہ نہ دیکھو، کانٹ نہ دیکھو،
تیراں دی بارش کرو نیزاں دے وار کرو تلواراں دے وار کرو ای شبیہ محمد کو چٹ لے تیراں دے نال اے گھوڑے تو زمین تے آوے اندہ سر تن تو علیحدہ کر چھوڑو مسلمانوں مقدر تقدیری میں آ علی اکبر جوانی میں جنت تشریف گھنوجنا سرکار انتظار چن کئی تیر پاسیاں کولن کئی کانڈتن کئی سینتن کئی پنڈلیاں وچن کئی سر تے موتن جناب والا ایک ظالم نے پرچمارے حضرت اکبر پاک دے سینے میں لگے سینے دے پار تھی گئے آپ گھوڑے دی زین تو زمین تے آمن لگن کتاب والے لکھ دن آپ نے آواز دیتی ہے ادرکنی یا ابتا ہو ابا جان آؤ میری خبر کھنونیو ہن میں دشمنہ دے نرغے پھس گیا حضرت امام علی مقام دوڑن حضرت امام علی مقام دوڑن اڈوانن ظالم اڈون نیزیاں دے نال اکبر کو اڈے تھکین امام اڈوان دے اے ظالم اڈے تھکین امام اڈوانن آپ فرمینن یا علی اکبر کیرے پاس ہوئی ابو میں دعا امام علی مقام تلوار چاہ کے درمیان جان فرمایا خبردار جڑا نیڑے آیا میں جہنم پچا چھوڑے سا اکبر کو آپ نے چاہتے سینے نال لائے تے گھر کھن گئن خیمے دے اندر امام نے جھولی بھی چاہیے علی اکبر دا سرہ مسلمانہ تیرے بیٹے کو ذرا ایک کنڈا لگ پوے میرے بال کو ذرا ایک زخم تھی پوے ساکو روٹی روٹی دیں دی نماز بھولویں دیئے بے چین تھی میں نے آئے جنہاں دے سامنے اکبر طرف دے پین جنہاں دے سامنے اکبر جائیں ہستی جناب دنیا تو ونجن والی ہے انہاں دا کیا حال ہو سی بھینی دا کیا حال ہو سی جمع بن والی امی دا کیا حال ہو سی سکتی پوآ جڑی اپنے پتر اکبر تو قربان کر چھوڑے نو دا کیا حال ہو سی حضرت امام حسین دا کیا حال ہو سی اللہ دی رضا تے راضی تے صبر تے تحمل دے نال پتر دا سر جھولی پائی بیٹھن حضرت اکبر دے سر تے ہاتھ پھرن دے بیٹھن آپ دے منہ تو خون تے مٹی جڑی جمی ہوئی ہے اپنے کپڑے دے نال ہٹن دے بیٹھن تے اکبر پاک اکھ کھولیے ڈٹھنے ابے دی جھولیے سر میرا ہے آپ نے اپنے والد دا ہاتھ پکڑے بوسا کتے نے فرمانے جان من میری جان دا نظرانہ قبول کرائے ابا جان کچھ میں دے دا پیاں کیا تو کو نظر آندہ پہ بیٹا کیا دے دا پہ فرمایا ابا جان میرے سامنے دو منظرن کیڑا کیڑا منظر ہے ابا جان میں کچھ جنت نظر آندی پئیے جنت دے دروازے کھلے کھڑن حوراں دروازے تے آیاں کھڑن کوثر دے پیالے بھرتے کھڑن آج کھڑن اکبر تیری انتظار کھڑیاں ہیں ابا جان میں کو بالکل سامنے حضور علیہ السلام نظر آندے پین حضور دو ہتھاں پیالے چاہی کھڑن فرمین دے پین اکبر ایک کوثر دے بھری ہوئے پیالے نہیں ایک تیرے واسطے ایک تیرے ابے واسطے ایک اتھائیں پی جا یا جنت جامی اتھائیں پلے ساں یا گل کی تھی